رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نہ پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. انتہائی واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس علاقہ چک نمبر 435 ای بی ڈوگراں والی بستی بھوڑے والا ضلع بہاڑی کے اندر انعقاد پذیر ہے. انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام منتظمین محفل دا اور بانیان محفل دا، خصوصاً محترم المقام پیر طریقت اور رابر شریعت جناب آل رسول نصر رسول پیر سید مخدوم حسین شاہ صاحب رحمت برکاتہ مولالیہ، محترم المقام جناب محمد ارشاد صاحب، محمد امجد علی پوری صاحب، محمد عمران تاج، بلاول ارشد، محمد نبی چیئرمین صاحب، فرمان علی ندیم ڈوگر، حاجی منور حسین، محمد ادریس صاحب، جناب شوکت علی ڈوگر، تمام اہلیت علاقہ جنہوں نے اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں پیش فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت ان حالاتاں دا صدقہ جڑیاں حضور نے غار صوت غار حرا دے اندر گزاریاں، اللہ میری اور آپ باب دی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب و جوار دے علاقے تو آپ باب جوک در جوک قافلہ در قافلہ تشریف لے کے آئے. حضرت علامہ مولانا خطیب ملت قاری محمد مقبول احمد صاحب
دیگر ثنا خانہ نے رسول محترم المقام جناب محمد واجد خان صاحب گگو منڈی تو تشریف لے کے آئے. نبی کریم دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سانو سارے ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے. حاضرین محتشم ایک مرتبہ پھر آپ احباب دی زیارت میں حاضر ہیں. منشا یہی ہے سلسلہ کی لوکال کی ہوتی رہے صنعت حسن و جمال کی. ساڈا اتسار اندر مل بیٹھ کے ذکر رسول کرنا اللہ کریم اپنی بارگاہ اقدس کے اندر قبول فرمائے. فیس بک اور واٹس ایپ اور دیگر سوشل میڈیا کی اس دور کے اندر تسی ساریاں اپنی مصروفیات کو چھوڑ کے آرام کے بستر چھوڑ کے رات 1-2 بجے تک جدو نوجوان نسل حضور دی محفل وچ بیٹھدی ہے، یقین کرو تسی شیطان دا مان توڑ کے رکھ دیندے ہو. شیطان اس سوچن تے مجبور ہو جاندا ہے کہ مدینے والے دی شراب طہور دے اندر اج بھی اتنا نشہ ہے کہ شیطان دی یہ ساری ترشیاں محمد دے غلام دا نشہ ہی نہیں اتار سکیاں. اج بھی ادو رات ڈھل گئی تسی حضور دے ذکر پاک دی محفل وچ بیٹھے ہو. جتنے سانس تساں اس محفل مبارکہ وچ لے او سارے سانس بھی ثواب لکھے گئے نے. خوش نصیب روحاں جنہاں نوں اللہ کریم اپنے محبوب دے ذکر دی محفل وچ بیٹھن دی توفیق عطا کرے. اور انہی محافل اور اسی ہی ذکر کے متعلق رب تعالی نے فرمایا کہ اذا ذکرت ذکرت معی. اللہ فرما کملی والے جتھے میرا ذکر ہوئے گا نال تیرا بھی ذکر ہوئے گا. صوفیاء فرماتے ہیں کہ اصل وچ رب تعالی یہ دسنا چاہندے ہیں کہ کملی والے آ تیرے ذکر دے بعد جڑا میرا ذکر کیتا جاوے میں تو او بھی قبول نہیں کردا. سانو اپنا بھی ذکر اوہی قبول ہے جڑا تیرے ذکر دے نال کیتا جاوے. اذا ذکرت ذکرت معی. اللہ کریم اپنا بھی ذکر اوہی قبول کردا جڑا حضور دے ذکر دے نال کیتا جائے. تو اسی اللہ کریم اور دے محبوب دے ذکر دے واسطے اکٹھے ہوئے ہیں. انتظامیہ نے مینوں 2 عنوانات ترتیب دے کے ارشاد فرمائے کہ بس یہی بیان فرماؤ اور ایک حضور علیہ الصلوۃ والسلام کی عظمت کے حوالے نال اور اشتہار تے تحریر کے شان اولیاء بھی سماعت کرنی ہے. میں انشاءاللہ دونوں ہی عنوانات تے تھوڑی تھوڑی گفتگو عرض کراں گا. احباب نے میں کافی فرمائشاں کر دیتی ہیں مگر یہ انتظامیہ والے کہہ رہے سن جی کوئی فرمائش پوری نہیں کرنی تساں بس جو اسی کہہ رہے ہیں تساں وہ سناؤ. تو میں جو کہ پابند ہوں بھائی میں انشاءاللہ کوشش کراں گا کہ سارے اندر رانجا راضی ہو جاوے. ہن جڑا جاگدا بلا او بولے سبحان اللہ. مینوں پتہ ہے کہ رات 1 بجے سبحان اللہ کہنا بڑا اوکھا کام ہوندا ہے مگر ہن میری تہاڈی واری ہے بھائی. میں کوشش کرنی ہے کہ تہاڈے ذوق دی گفتگو ہو جائے اور انداز بیاں اگرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. آئیو خالی نہ جائے جو کچھ نہ کچھ اپنی جھولی چ لے کے جائیو. صبح جدو تسی اپنے گاؤں تے اپنے محلے دی گلی چ نکلو تے لوگ کہندے نو ہو کے گیا ہے آکھی میں رات حضور دی محفل چ ہو کے آیا سا. میری ذات تے حضور دی زیادہ رنگ چڑھ گیا ہے. کچھ نہ کچھ اپنی جھولی ضرور لے کے جانا. گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. پنجابی دا سادہ یا ترجمہ ارشاد فرمایا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ وچ سارے واسطے نمونہ ہے. یاد رکھیے گا کسی عالم کی زندگی کسی عالم واسطے نمونہ ہو سکتی ہے. اگر کسی مقرر نے تقریر یا خطابت گر سکھنے ہوں تو انہوں کسی عالم کسی مقرر نے زندگی کا مطالعہ کرنا پڑے گا. اگر کوئی معمار کوئی مستری ہے انہوں اپنے ہنر دے واسطے کسی مستری کی خدمت حاضر ہونا پڑے گا. اگر کوئی شاعر ہے تو انہوں اپنے شعراں دی درستگی واسطے کسی شاعر دے قدم وچ حاضر ہونا پڑے گا. اگر کوئی بادشاہ ہے تو انہوں نظام بادشاہ چلاون واسطے کسی بادشاہ دی پیروی کرنی پڑے گی. اگر کوئی مسجد دا امام ہے انہوں کسی نہ کسی امام دے در تے جانا پڑے گا تاکہ میں امامت دے فرائض درستگی دے نال ادا کر سکا. اگر کوئی پاپ ہے
انہوں اپنے پاپ ہون دے فرائض ادا کرنے واسطے کسی باپ دی سیرت وال ویکھنا پوے گا. گویا کہ جس بھی شعبے دے اندر ہوئے انہوں اپنے کام دے واسطے کسی اپنے شعبے دے مطابق انسان دی زندگی دا مطالعہ کرنا پڑے گا. مگر جدو آئی مدینے والے تاجدار دی باری تو خالق نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. فرمایا ایک میرے محبوب دی زندگی تو ہمارے سارے واسطے نمونہ ہے. اچھا بولیے گا سبحان اللہ. جدہ ہاتھ ہے اور نال لے کے آیا یہ ہاتھ چک کے بولے سبحان اللہ. اس سنے سٹیج والے جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولے سبحان اللہ. حج دا مہینہ آگے میں دعا کراں گا یا اللہ جڑا اچھا بولے انہوں ایسے سال حاجی بنا دے. ہون جڑا اس تو اچھا بولے اپنی امی دے نال حج کر کے آوے تے جڑا اس تو اچھا بولے اپنے مرشد نال حج کر کے آوے. جڑا اس تو اچھا بولے یا اللہ جا رات سویں تے کملی والا خواب وچ آ جاوے. تے جڑا اس تو اچھا بولے تیرا کی جاندا مولا نو جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام ایتھے کی رکھیا جائے. بندہ تڑے دا ہوئے تو ایک ہی بڑا ہوندا ہے. کیوں جی بابا جی؟ تو بندہ ایک ہی محفل وچ اس طرح دا ہوئے نا تے کافی ہوندا ماشاءاللہ. ہن تساں جا کے بھائی سبحان اللہ بولی میں تانوں مدینے دیاں فضاواں چ لے کے جانا ہے. جنے جنے میرے نال چلنا اونچا جو بولے سبحان اللہ. آ جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی میری تہاڈی آواز لے کے مدینے جاوے تے حضور دے گنبد خضرا دا بوسا لے کے آکھے ماہیا میں اکھی ویکھ کے آئیاں ادھی راتوں رات گزر گئی تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دے. اچھا جا بولو سارے سبحان اللہ. اللہ فرمائے ایک میرے محبوب دی زندگی تے تہاڈے سارے واسطے نمونہ ہے. عرض کی یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کیویں ہو سکتی ہے؟ اللہ کریم نے فرمایا ایک میرے محبوب دی حیات ہے. فرمایا تہاڈے سارے واسطے اس واسطے نمونہ ہے کہ وہ زندگی ہے ہی بڑی حسین ہے سونی بڑی زندگی. فرمایا جے تو باپ ہے تے حضرت سیدہ فاطمہ الزہرا حضرت سیدہ زینب کلثوم رقیہ رضی اللہ تعالی عنہن دے باپ والے ویکھ. اگر تو آقا ہے تے حضرت بلال حبشی تے حضرت ابو بکر صدیق دے آقا والے ویکھ. اگر تو شوہر ہے تے حضرت ام عائشہ صدیقہ اما خدیجہ الکبریٰ حضرت سلمہ حضرت حفصہ حضرت رضی اللہ تعالی عنہن دے او شوہر نامدار والے ویکھ. اگر تو بادشاہ ہے پھر مسجد نبی تے ممبر تے بیٹھ کے تے بادشاہیاں کرنے والے رسول دی زندگی والے ویکھ. اگر تو غریب ہے تے پھر او دے گھر والے ویکھ جن عرض کی الہا میرا جی کردا ہے کہ میرے گھر چ ایک دن چولہا بلے تے 3 دن میرے گھر چ فاقہ رہے. اگر تو فقیر ہے تے اس محمد دی حیات والے ویکھ جن نے آکھیا لوگو انج تے میں نبیاں دا امامہ مگر ولا فخرا مینوں اس گل تے ناز نہیں. فرما قیامت نو سب تو پہلے اپنی قبر جو میں اٹھاں گا مگر ولا فخرا. فرما مینوں اے دے تے بھی ناز نہیں. فرما قیامت نو سارے نبی تے انہاں دی امتاں میں محمد دے جھنڈے دے نیچے ہون گیا مگر ولا فخرا مینوں اے دے تے بھی ناز نہیں. فرما قیامت نو جنت دا تالا میں کھولاں گا مگر اے دے تے بھی مینوں ناز نہیں. عرض کیتی سونیا تینوں کدے تے ناز ہے؟ فرمایا الفقر فخری. فرمایا محمد نو اپنی فقیری تے ناز ہے. رسول جن اپنی فقیری تے ناز ہے. محمد عربی نو مصطفیٰ نو اپنی فقیری تے ناز ہے. گرامی قدر حضرات ام عائشہ صدیقہ فرما دیا میں چرخہ پہ گدا تے میرے سامنے بیٹھ کے رسول عربی اپنی نالین پاک نو ٹانکے پہ لگا دے تے پسینے دے قطرات مصطفیٰ دے متھے تو انج پہ ڈگ دے جویں خدا دے عرش تو ستارے زمین پہ جھڑ دے.
آپ فرما دیا میں نے خیال آیا مدینے دے حوالیا اے سونے عربی محبوب کتھے عظمت کہ میں راج دی رات سنے جوڑیاں خدا دے عرش تے چڑھ جاؤ تے کتھے عاجزی اے سید العرب والعجم اپنی جوڑے پاک تے اپنی نالین مقدس نو ٹانگ کے آپ پہ لگا دے ہو فرمایا عشاء کل کو بادشاہ کہے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہیاں کرنے والے رسول کی سنت پہ ادا کرنا تے اور سڑک تے کنارے فٹ بیٹھ کے تے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد کی سنت پہ ادا کر رہا ہوں میں تگڑیاں دا بھی رسول ہاں تے میں ماڑیاں دا بھی رسول ہاں کتنی حسین زندگی ہوے گی کہ عرشاں والا خدا فرماوے اے میرے محبوبہ تیری حیات تیری زندگی ساری انسانیت واسطے نمونہ ہے تو اپنی ایک سانس واسطے مصطفیٰ دی زندگی جو سبق لینا چاہیں تے تینوں سا لین دا طریقہ بھی محمد عربی دی حیاتی جو مل جائے گا تینوں اپنی زندگی گزارن دا ہر طریقہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی حیات طیبہ جو ملے گا 1,24,000 اللہ نے انبیاء مبعوث فرمائے مگر کسے نبی دی زندگی دے بارے اللہ نے یہ نہیں فرمایا کہ اس نبی دی زندگی سارے واسطے نمونہ ہے کسے نبی دی زندگی اپنی امت واسطے نمونہ ہو سکتی ہے پر ایک کوئی یامنہ دلالیو دی زندگی نبیاں واسطے بھی نمونہ ہے جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ اج لوگ حضور دی نام تے سیرت دا ذکر کر دینے تے نہ صورت دا کر دینے اے اہل سنت و جماعت نبی دی صورت دا بھی ذکر کر دینے تے نبی دی سیرت دا بھی ذکر کر دینے تساں لوگاں کولو نبی کریم دی سیرت کسے ہور رنگ وچ سنیے آؤ اج سنیاں کولو نبی دی سیرت دا بیان بھی سنو اسی حضور دی سیرت بھی کیویں دی بیان کرنے آ نوجوانوں اج دی تقریر اپنے دل دیاں تختیاں تو پچھلے سارے سبق مٹا کے نا دنیا داری دے تے آؤ اج حضور دی سیرت دا سبق اپنی دل دی تختی تے لے کے لے جاؤ جنوں یہ یقین ہے کہ میری ماں نے مینوں الڑ بلڑ بابے دی لوری تے پالے او چپ رہے تے جنوں یقین ہے میری امی نے مینوں درود نعتاں دی لوریاں دے کے پالے او سننی ہوں آدھا پتر بولے سبحان اللہ انجی دی سبحان اللہ کہہ دیو کہ اگلے سال تک ڈوگراں والی بستی دیاں فضاواں جو سبحان اللہ دی آواز گونجدی رہ جائے ہوٹل لگا کے بولو سبحان اللہ پڑھا میں قرآن دی زندگی بارے کہ دی زندگی کتنی سونی ہے تے رب دے قرآن نے اپنے اللہ نے قرآن وچ دی زندگی تے دی حیاتیاں کیویں صفتاں فرمائیاں نے اچھا بولو سبحان اللہ میں تانوں قرآن دے دروازے تے لے چلنا اللہ کریم نے رجا فرمایا لا امرک انہم لفی انہم لفی سکرتہم یعمہون اللہ نے قرآن مجید فرمایا معاذ دینا والیا پروردگار نے فرمایا کملی والے میں تیری زندگی دی قسم ہے کملی والے میں تیری عمر دی قسم ہے 1,24,000 انبیاء آئے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو یہی کملی والے دیواری اللہ نے فرمایا لا امرو کہا فرمایا کملی والے میں تیری زندگی دی قسم ہے اتنی پاکیزہ زندگی ہوئے گی اللہ اپنے معبودیاں زندگیوں دی قسم اٹھا رہا گولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ دی روح تڑپ گئی تے آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی اے کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کعبے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کعبے او دی چڑھ دی جوانی دی کدھر بٹ صاحب کسی نے ملا تو ساؤنڈ تے بٹھا دو توجہ ہے بھائی تیری جوانی تے فیس بک کر دیا گزر جاوے تیری جوانی تے چوکاں چ کھلو کے گزر جائے آمد نو دی جوانی سناواں کہ جی جوانی دیا رب قرآن چ قسماں چکدا ہے تے جے کدے تیری جوانی تے او دی جوانی دا رنگ چڑھ جاوے
کہ یقین کا نوجوان پھر تیری جوانی مستانی تے ہونی چاہیے پر دیوانی محمد عربی دی ہونی چاہیے ہووے جوانی مگر مستانی نہ ہووے محمد دی دیوانی ہووے آمد ان ہو دی جوانی سناوا نوجوانوں دی کیسی پاکیزہ حیات ہے جب اللہ نے فرمانا کملی والیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ ذرا اپنے قریبیانوں ذرا تبلیغ نہ کرو ڈراؤ تے صحیح ذرا کملی والیا میرے تیرے نبی فران دی چوٹیاں پہ کھلو گے ہن حضور اعلان نبوت کرن لگے پڑھا قرآن بھائی تسا میرے ذوق دی سبحان اللہ نہیں بول دے میں پہلے اپنا رانجا راضی کر لواں پھر تہاڈا رانجا راضی کر دیواں گا زور لگا کے بولے کرو سبحان اللہ اللہ نے رجا فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا پروردگار نے فرمایا کملی والے اعلان کر میں سارے دا رسول بن کے آیا جڑے ویلے کملی والے نے اعلان نبوت فرمایا مکے دے کافر کہنے لگے اللہ نو تو ہی ملیا اسے نبی بنانا واسطے کہ اللہ نے نبی بنانا کسے چودھری نو نبی بنانا اللہ نے عبداللہ دے یتیم پتر نو نبی کیوں بنایا کہنے لگے جے تو نبی ہے دس تیری نبوت دی دلیل کی ہے میرے آقا نے یہ نہیں فرمایا کہ آنکھوں میں چن توڑ کے بخا دیواں یہ بھی نہیں آکھیا میں اپنی نبوت دی دلیل دے اندر تانوں ڈبا سورج موڑ کے بخا دیواں یہ بھی نہیں فرمایا میں پتھراں تو کلمے پڑھا دیواں یہ بھی نہیں فرمایا میں درختاں نوں کھول بلا دیواں جدوں کافراں آکھیا تیری نبوت دی دلیل کی ہے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون میرے آقا نے فرمایا میں اللہ دا سچا نبی ہاں میرے نبی نے کوئی معجزہ نہیں بخایا فرمایا میری نبوت تے میرے 40 سال دلیل نے فرمایا نبوت دا اعلان میں اج کر رہا ہوں نبوت دا اعلان 40 سال دے بعد کر رہا ہوں فرمایا میرے پہلے 40 سال گواہ نے دسو میں کسی غریب دا مال کھادا ہوے دسو میں کدے کسی نہ برا بولیا ہوا فرمایا دسو کدے میں کسی نہ خیانت کیتی ہوے سارے مکے دے کافر بول پے کہن لگے دشمنی اپنی جگہ پر اسی گواہ تو صادق بھی ہے امین بھی دشمنی اپنی جگہ پر اسی بھی ماننے تو صادق بھی ہیں تے امین بھی ہیں امان تاندہ پکا تے قولاں دا سچا آسی جوانی تیرے میرے آقا علیہ السلام دی سید عالم نے اپنی نبوت تے اپنی نبوت اعلان تے 40 سال پہلے دلیل بنا لے فرمایا میری جوانی میری نبوت تے دلیل ہے کوئی اتنے بڑے اجتماع جو جڑا اپنی جوانی نو اپنی صداقت اپنی امانت تے دلیل پیش کر سکے کوئی آمنہ دا لالے فرمایا میرے 40 سال گواہ نے کہ میں اللہ دا نبی ہوں او اعلان نبوت تو پہلے والے 40 سال گواہ نے کہ میں اللہ دا نبی ہوں کیوں اس واسطے میں کسی دا دل نہیں دکھایا میں کسی نو گالی نہیں دیتی میں کسی نو ماریا نہیں میں کسی غریب دا کسی یتیم دا مال نہیں کھادا بلکہ جدو ہوئی نا جوانی این 16 سال دی سبحان اللہ گھر جا کے بولے آجے میرے رسول تے بیٹھا نوجوانوں سچی گل دساں تے سبحان اللہ کہن والیاں گلاں ہیں نہیں آج تے گلاں نے سبحان اللہ کہن والیاں جدو کملی والے دی 16 سال دی عمر مبارک ہوئی نا تیرے میرے نبی نے ویکھیا کہ مکے دے اندر تے قانون بھی کوئی نہیں تے حکومت بھی کوئی نہیں ایک کوئی قانون ہے عرب دے اندر کہ جس کی لاٹھی اس کی بھینس جڑا امیر ہے وہ بہت امیر ہے جڑا غریب ہے وہ بہت غریب ہے سید عالم صلی اللہ علیہ وسلم نے مکہ المکرمہ وچ نوجواناں دی ایک انجمن بنا لی ایک ویلفیئر سوسائٹی بنا لی جویں اج ڈوگراں والی بستی دی انجمن غلامان نے مصطفیٰ نے اج مل بیٹھ کے نبی کریم دی میلاد دی محفل سجا لی انجی تیرے میرے نبی نے بھی ایک انجمن بنا لی اس انجمن دا قاعدہ تے کلیہ تے قانون تے منشور ہے کہ
اسی غریباں نو حق لے کے تے تگڑیاں کولو دیواں گے۔ او فراں دی چوٹی تے میرے آقا علیہ السلام کوہ ابو قبیل دی چوٹی تے بیٹھ کے نوجواناں نال میٹنگ کر رہے۔ سیرت نگار لکھ دینے کہ اراش قبیلے دا ایک پینڈو اراشی سید عالم دے قریب تو گزریا تے مکے دی اس پہاڑی دی چوٹی تے کھلو کے نے مکے شہر وال اپنا چہرہ کیتا تے ویکھ کے تے کہن لگا اس شہر وچ کسے دی سنن والا ہی کوئی نہیں۔ انہیں اس دردناک لہجے دے اندر رکھیا۔ سرکار اٹھ کے دے قریب گئے، انہیں پکڑ کے نا تے سینے نال لا کے فرمان لگے مینوں سنا جی دی کوئی نہ سنے اودیاں میں سننا ہاں، میں سننا جدیاں کوئی نہ سنے۔ روندے نو چپ کرائیے تے چیخاں مار کے روندا ہے کیونکہ انہوں پتہ ہوندا ہن کوئی چپ کران والا کوئی تسلیاں دین والا آیا ہے۔ جدو تیرے میرے نبی نے سے پینڈو نو تسلی دیتی نا تے حضور نے فرمایا کیوں رونا ہے، مینوں سنا میں تیری ساری سنناواں۔ وہ پینڈو مکے شہر والوں نے دیکھیا نالے نبی دا حسن ویکھی جاوے تے رو پیا، رو کے کہن لگا جے تو سنا نہیں آیا تے میں تینوں سنا دینا۔ کہن لگا جدو میں جوان ہویا اللہ نے مینوں بیٹی عطا کیتی، میری اونٹنی دے گھر بھی بچہ پیدا ہو گیا، اپنی بیٹی بھی پالدا رہیا، میں اونٹ بھی پالدا رہیا تے خیال ہے جدو اونٹ جوان ہوے گا، یہ اونٹ بھی جوان میری بیٹی بھی جوان ہوے گی، یہ اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دیواں گا۔ اج میں وڈیرا ہو گیا، میری بیٹی جوان ہو گئی، میں مکے دے بازار تے منڈی دے اندر اونٹ بیچن آیا، ایک مکے دا چودھری ہے اونٹ خرید کے لے گیا، ہن میرے پیسے نہیں دیندا، میں بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں پائیاں نے، وہ چودھری کسے دی مندا ہی نہیں۔ میرے آقا نے فرمایا چودھری دا نام کی ہے؟ کہن لگا لوگ نو عمر بن حشام کہندے نے، کچھ لوگیوں نے ابو جہل بھی آکھ دینے۔ میرے آقا نے پینڈو دا دامن پکڑیا، حضور نے فرمایا آ جا، آ تیرا حق تینوں میں لے کے دینا۔ میرے آقا انہوں لے کے نوجوان انجمن نال لے کے حضور ابو جہل دے دروازے تے آ گئے۔ نبی کریم نے ابو جہل دا دروازہ کھڑکایا، ابو جہل اکھیاں ملدا باہر آیا، نبی کریم ول ویکھ کے پوچھدا کدھر آئے ہو؟ اپنی کنڈ دے پیچھے میرے نبی نے پینڈو نوں نکالیا۔ ابو جہل جدوں پینڈو ول ویکھدا ہے او دا رنگ اڑ گیا۔ حضور فرمان لگے دا اونٹ خریدیا ہی، اونٹ خریدیا ہی، پیسے دیتے نہیں، دس دینے نہیں کہنے، لے آؤ۔ ابو جہل اندر گیا، پیسے لے آؤ کے نبی دی تلی تے رکھ کے کہن لگا لو میرے نبی نے پیسے پینڈو نو پڑھائے، ہن پینڈو نالے پیسے لے کے ٹری جاندا تے نالے کہندا حوصلے ماڑیاں دے بجاوے پیا، عاجزی تگڑیاں نو سکھاوے پیا، حوصلے ماڑیاں دے بجاوے پیا، عاجزی تگڑیاں نو سکھاوے پیا، تے نیر غارا جا کے وگاوے پیا، جنوں عرشاں تے رب نے بلاوے پیا۔ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ بے خودی کڈی پاکیدہ جوانیوں، آپ کسے دا حق کھاندا نہیں تے کسے نو کھان دیندا بھی نہیں۔ بابا جی ایتھے تے دم دا دم نہ توکھا نہ غم، کمائے کی دنیا کھائیں گے ہم، ملک لٹ کے کھا گئے، آج پوچھن والا ہی کوئی نہیں، پر آج اس نبی دا کلمہ پڑھیا ہے تینوں اس نبی دی سیرت سناواں۔ اس ویلے صحابہ دے حوصلے ود جاندے سن، جدو صحابہ ویکھدے سن کہ اساں بھوک دی وجہ تو اپنے پیٹ تے ایک پتھر بندے
جس آقا دی غلامی پہ کرنے اس محمد نے پیٹ تے 2 پتھر ودے جدو ویکھدے سن غزوہ خندق دے موقع تے اسی اپنے سارا اتے مٹی دی بوری اٹھا کے تے پار پہ سٹنے آ تے جس محمد دی غلامی کیتی او آرام نال حکم نہیں دے رہا او مدینے دا تاجدار بھی اپنی کنڈ دے اوتے مٹی دیاں بوریاں اٹھا کے پیا سٹدا ہے صحابہ نبی کریم نے سفر تے جا رہے تے راہ وچ پڑاؤ جنگل وچ کیتا ایک صحابی کہنے لگے کہ آج دوپہر دا کھانا میں بناواں گا ایک صحابی اٹھ کے کہنے لگے کہ پھر اس طرح کرنے کہ جانور میں ذبح کراں گا یہ میری ڈیوٹی ایک صحابی اٹھ کے کہنے لگے کہ گوشت میں بناواں گا ایک کہنے لگے کہ آج آٹا میں گنداں گا تے ایک کہنے لگے کہ روٹیاں میں بناواں گا صحابہ اپنی نوکریاں تقسیم پہ کر دیں صحابہ فرماتے ہیں اچانک کیا نبی کریم نظری نہیں آ رہے صحابہ دیا نگاہاں تے دل بے چین ہو گیا ماہی کدھر گیا ہے صحابہ فرماتے ہیں تھوڑی دیر گزری عطا میں گیا کملی والے جنگل والوں لکڑیاں دا گٹھا چک لئی آ رہے عرض کی تھی ماہیا کسی غلام نو حکم دے فرما کسی آکھیا اگ میں جلاواں گا کسی آکھیا ہانڈی میں بناواں گا کسی آکھیا آٹا میں گنداں گا کسی آکھیا روٹی میں بناواں گا فرمایا جڑی لکڑیاں نال اگ جلانی ہے اوتے ول کسے دا دھیان ہی نہیں گیا مینوں خیال آیا پھر جنگل چ لکڑیاں میں لگ گیا جنہوں نبی دی صورت سیرت نال پیارے ہو اونچا بولے سبحان اللہ آئی نبی دی سیرت دا رنگ کملی والے فرمایا ایک دن صحابہ نو میرے کو ایک فرشتہ آیا جدی کانڈ کعبے دی دیوار جتنی چوڑی ہے عرض کی یا رسول اللہ فرشتہ کی پیغام لے کے حضور نے فرمایا پیغام اے لے کے آیا کہ فرشتہ کہندا کملی والے اللہ فرما رہے حضرت سلیمان بادشاہ بھی سن تے نبی بھی سن جی تسا حکم فرماؤ تے اسی تانوں بادشاہ بھی بنا دئیے تے نبی بھی بنا دئیے کملی والے نبوت بھی رہے تے بادشاہت بھی رہے صحابہ عرض کی یا رسول اللہ تسا کی پسند فرمائے سن تے اپنا کلیجہ ٹھنڈا کر میرے نبی نے فرمایا جو رب نے بادشاہت تے نبوت تو میں دے کے فرشتے نو بھیجا مگر میں عرض کی یا اللہ بادشاہت نہیں چاہیے میں محمد نو عاجزی والا نبی بنا دے مینوں عاجزی والا نبی بنا تائیوں تے میرے نبی نے ایک دن صحابہ دے اجتماع وچ بیٹھ کے فرمایا ہاتھ اٹھاؤ صحابہ نے ہاتھ اٹھائے نا سید العرب والعجم نے دعا کی تھی عرض کی تھی الہ العالمین نیلی چھت دے مالکا میں محمد نو زندہ بھی مسکینہ وچ رکھی موت بھی مسکینہ چ دیویں تے قیامت نو حشر دے دہاڑے مینوں میدان محشر دے اندر مسکینہ دے وچ ہی کھڑا کریں امیر قیامت نو اپنی دولتاں دا حساب دیون گے امیر امیراں چ کھلوتے ہون گے نمازی نمازیاں چ کھلوتے ہون گے حاجی حاجیاں چ کھلوتے ہون گے اور روزہ دار روزے داراں چ کھلوتے ہون گے تے سخی سخیاں چ کھلوتے ہون گے غریبوں مبارک ہوے محمد عربی تہاڈے چ کھلوتے ہون گے تہانوں مبارک ہوے قیامت نو کملی والا غریباں وچ کھلوتا ہوے گا اس ویلے کیسا مان ہوے گا او میری ساری تقریر کا پاسے میرا آ جملہ لکھ کے لے جایا جے نوجوانوں رب کعبہ دی قسم مدینے والے ایویں غریباں نو اپنے نال نہیں لایا میرے نبی نو پتہ سی قیامت نو امیراں کولوں حساب پوچھیا جاوے گا تے غریباں دا حال پوچھیا جاوے گا غریباں دا حال پوچھیا جاوے گا امیراں کولوں حساب پوچھے جاون گے غریباں دے حال پوچھے جاون گے میرے تیرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایسی سیرت پیش فرمائی اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ جدو حضور دی سیرت وال گئے نا لے چلنا دربار بھائی پچھلے بھی سارے بولو سبحان اللہ لنگر ہے بھائی محفل قرآن والے ڈوگرو ہے جی کھا لیا میں تھانوں بڑی باری آکھیا بھائی ساڈے سیالکوٹ کہندے نے کہ بھکھا بٹیرا بہت لڑدا ہے ہن تساں کھا تے چکے ہو تے جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پلیا نا حضور دی بارگاہ وچ اونچا بولے سبحان اللہ
ہاتھ چاہ کے بولو مینوں پتہ لگے میں جھوٹی جاگ دی قوم وچ بیٹھا ہوا. امام اظہر رضا کا فاضل بریلوی فرماتے ہیں تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر ہر ادا پیارے ادائے بے مثالی ہے. کملی والے آقا علیہ السلام مدینہ طیبہ دی وادی چوں باہر نکلے تے جنگل وچ پہنچے. ہولے ہولے نا میرے نبی کریم دے کنا وچ آوازاں آ رہی ہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. کوئی بڑے درد نال میرے نبی نو پہ پکاردا یا رسول اللہ. یا سنی ماں دا پتر بولے یا کو بڑے درد نال میرے کریم نو پیا پکاردا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. حبیب کبریا دائیں تے بائیں دیکھ لے کون جڑا جنگل وچ مینوں اتنے درد نال پیا پکاردا. یہ پنجابی جرنگ پیش کراں تے آوازاں آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا. بابا بلے شاہ قصوری نے آکے آسی کنو حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا پر قصور نوجوانوں اے بہاڑی والو برے والا والو عرب والا والو سائی وال قرب جوار پیان والو انہاں تے فرمایا کنو حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا پر سانو تے نبی نے اللہ نے ایک نبی عطا کیتا ہے انہوں جدوں سنائیے جڑی سنائیے اوہی سن لیندا ہے. اپنی زندگی دے ہوکے تے ہاڑے تے ہاواں اپنی گودی چ رکھ لو اپنے ہاتھ بلانتے اکھیاں بند کر کے تمبد خضرات دا تصور کر کے اج تسی بھی رو کے آکھو سناواں کی میں درداں دی کہانی یا. پڑھو یا نہ پڑھو بس پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی پر ایک باری اپنی حاضری مدینے لگوا لئیے. ادھر توجہ ہوگی نا تیری زندگی دا بیڑا پار ہو جاوے گا. رل کے سارے پڑھو مل کے سارے پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا. ہاتھ بلند کر کے سارے آخلو خدا دے واسطے کچھ مہربانی. اللہ کہندا وا اما سائل فلا تنہر کملی وال جڑا تیرے بوے منگتا آ جائے اونوں جھڑکنا ماری جو منگے دے دیویں نبی دے منگتے بلکہ آکھو خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ. تیرے آقا دائیں بائیں بیخ دنے کون پیا دردہ نل پکار دائے نبی کریم آباد والے ٹرے جا رہے چاہکہ میرے نبی نے جھاڑیاں دے اولے دیکھے آؤ اے پکار
مرن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے وچ پھسیا ہے ہرنی نالے روندی ہے نالے اپنے پیر والی اشارہ کر کے رو کے پئی آکھدی ہے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے آقا قریب گئے فرمائیں جی کیوں پہ پکارنی ہے ہرنی کیا لگی سونے یہودی نے پھندا لگایا ہے اج 3 دن گزرے نے پھنس کے بیٹھی آؤ عرض کر دیے سونے چھڑا دے میرے آقا نے فرمایا میں تو چھڑا دے واؤ یہودی نے آکھنا میرا شکار کیوں چھوڑے آؤ عرض کر دیے کملی والی آؤ اور سامنے پہاڑ ہے او دے وچ غار ہے اس غار دے اندر میرے 2 چھوٹے چھوٹے بچے نے اج 3 پیاڑے گزرے میرے بچیاں نے دودھ نہیں پیتا کملی والے آج کدے چھڑا دے میں وعدہ کرنی بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے آقا نے ہرنی دا پیر کھولیا ہرنی ٹر پئی میرے آقا فرمایا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے چ رکھ لیا فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ رب دا نبی رہے گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے ہی فرمایا او لگا جا رہے آئی کہنے لگا کیوں چھڑایا فرمایا غصہ نہ کر میں نہ وعدہ کر کے گئی ہے سورج غروب ہوں تو پہلے آ جائے گی کہنے لگا کدے شکار جا کے واپس نہیں ہے فرمایا فکر نہ کر وعدہ نبی نل کر کے گئی ہے ادھر ہرنی غار تے دروازے تے پہنچی بچیاں ماں نو جفا ماریا ہرنی رو کے کہن لگی وے بچیاں تے جلدی دودھ پی لو وے میں جانا ہے بچے کہن لگی اما 3 دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلاں پہ کرنی ہے کہن لگی وے بچیاں میں نبی نہ وعدہ کر کے آئی ہاں ہرنی دے بچے کہن لگی اما پھر اسا بھی دودھ نہیں پینا نال لے جائیں اسا نبی ویکھنا ہے ہرنی اپنے بچے لے کے آ رہی ادھر یہودی بڑا گرما بولے آپ کہنے لگا محمد ویکھ سورج ڈوب گیا میرے آقا فرمایا ویکھ ہرنی بھی آ گئی کلی نہیں آئی بچے لے کے آ رہی ہرنی آ کے نبی دا قدم چومے آؤ میرے آقا نے پھندے جو قدم اٹھایا ہرنی اپنا پیر پھندے چ رکھیا یہودی دیاں بینک چیخاں نکل گئیاں ہرنی نو چھڑا کے کہنا لگا محمد اج من گیا تو انساناں دا ہی نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی نو کھول کے کہنا لگا سونیا اینو میں آزاد کیتا ہرنی بچے لے کے چھلانگا مار دی نبی دیاں نعتاں پڑھدی جا رہی یہودی ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا اینو تے میں آزاد کیتا ہے جاندیاں جاندیاں کلمہ پڑھا مینوں دوزخ سے آزاد کرائی جا سبحان زندہ باد زندہ باد پتہ لگ گیا اس محبوب دی بارگاہ چ انسان ہی نہیں جانور بھی اپنی فریاداں لے کے آندے نے کیونکہ انہاں نوں پتہ سی ایتھے سنیاں جاندیاں نے سارے نے تا یاد ہے نا او مائی بابا جی جڑی صبح تو لے کے تے شام ہو گئی تے گٹھڑی بن کے بوئے دے کے بیٹھی ہوئی تے جڑا گزردا ہے نا تانوں کہندی ہے وے پترا ادرا مائی دی گٹھڑی تے اٹھاوے ادرا مائی نو گٹھڑی تے چکا دے او مکے دیاں او جڑ تے جاہل قوماں جڑا گزردا مائی ول گھوری پا کے اسے نہ ویکھ کے گزر جاندا
صبح دی بیٹھی تھی شام ہو گئی تھی مائی ہوں رو رو کے تے آکھے وے کتنے بھڑے ہوئے تسی تو ہاڈے وچ بندیاں والی گل ہی کوئی نہیں سارے جاہل ہو مائی سخت الفاظ بول رہی تھی اچانک مائی نے دیکھے کہ سونے جیڑے نا اس طرح کر کے گلی دا موڑ مڑیا مائی دی جدو دے چمک دے نورانی متھے تے نگاہ پئی نا تے مائی دے دھکے نال منہ چوں نکلیا وے سونیا حسن تے او جڑا سر چڑھ کے بولے جڑا سر چڑھ کے بولے یوسف کڈے سونے سن امام غزالی فرماتے نے آپ نے مصر دی اندھیری گلی چ گزرنا تے پیچھے چانن کر دیا جانا تے مصر دی ایک مائی وڈیری حضرت یوسف دے قریب آ کے کہنے لگی وے یوسف تو ایڈا سونا ہے وے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے تے آپ نے فرمایا ماں تو تا ایک یوسف ویکھیا کدے بنانا والا ویکھے لکھاں یوسف بول جاؤ ایڈا سونا اللہ دا نبی یوسف علیہ السلام کہ جدو مصر دیاں شہزادیاں امرات رؤساء دیاں بیٹیاں آ کے زلیخا نو کہنے لگیاں تو بادشاہ دی بیوی ہو کے غلام نو دل میں بیٹھی تو زلیخا فرمان لگیاں تو ساجے میرا یوسف وکھیا نہیں تے کہنے لگیاں پھر وکھا دے علماء فرما دے انہاں دے دل دی تمنا یہ سی کہ اسی زلیخا نو مینا مارا گیا تے پھر وکھاوے گی چلو اسے بہانے یوسف تے ویکھ لواں گی انہاں بھی بہانہ ہی بنایا سی یوسف نو ویکھن دا یوسف نو ویکھن دا تے جدو حضرت یوسف دی بارگاہ چ زلیخا نے عرض کی نا ذرا حسن تھوڑا جا سرکا کے دا پردہ تے گزر جایا جے تے ان عورتاں نو لیمو یا سیب دے کے فرمان لگیاں تسی سیب کھاؤ علماء فرماتے ہیں کہ او چکے کھانے دا وقت نہیں سی تقریباً سپہر دا ویلا سی 3 یا 4 بجے دا ٹائم سی تے چکے پھل کھان دا ٹائم سی کھانے دا نہیں اس واسطے پھل پکڑا کے تو زلیخا فرمان لگے تسی فروٹ کھاؤ تے آ ہونے یوسف آوندے نے او سیب پیاں کٹ دیا نے تے حضرت یوسف گزرے بڑا قرآن بھئی پھر کی ہویا قرآن مجید نے دی وضاحت کی تھی اللہ نے فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا لِلَّهِ مَا هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ اللہ نے رشا فرمائی یوسف دا جمال بے گیا مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں پورے والا والو ضلع بہاری والو جنہاں نے حسن یوسف ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے انگلیاں دے ٹکڑے ہو گئے جنہاں یوسف ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ مدینے والیا تیرے حسن تو قربان جاواں جنہاں مصر دا یوسف ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے اوتھے حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے تھے انگلی ویکھ کے چن دے ٹکڑے ہو گئے مائی نے جدو حسن ویکھیا تے مائی دے منہ چوں دھکے نال نکلیا وے سونیا تسی تھوڑا جہا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے کسی نو پتہ نہیں لگنا چاہیے کہ حضور دا میلاد پیا ہوندا ہے جیڑا گھروں لڑ کے نہیں آیا اونچا بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو مینوں پتہ لگے میں حضور دے جوندے جاگ دے دیوانے چکے جے تسی جاگ دو تے میں اودے سونے ہون دی گل سنا دے ایڈا سونا جیڑا ویکھدا نو دے منہ چوں دھکے نال نکلدا کہ لم ارا قبلہ ولا بعدہ مثلہ جیڑا دیکھدا تے منہ چوں نکلدا کہ ما رأیت شیئا احسن من رسول اللہ جیڑا ویکھدا تے منہ چوں دھکے نال آیت نکلدا کہ ان وجہہ لیس بوجہ الکذاب او تے منہ چوں نکلدا ہے ایڈا سونا کوئی جھوٹا تے نہیں نہ ہو سکدا او ویکھ کے کہندا کہ ما رأیت شیئا احسن من رسول اللہ میں رسول اللہ تو ود کے سونا کوئی ویکھیا ہی نہیں
جڑا ویکھدا اوہی کہندا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ، سونیا تیرے ورگا سونا نہ کوئی تیرے تو پہلے آیا تے نہ کوئی تیرے بعد آوے گا۔ انہوں ویکھن والے آج تے کہندے نے کہ سونیا ہولا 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 بولی جاؤ نال، ویکھن والے سونا ہی کہندے نے سونیا۔ حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ، شاہ ولی اللہ محدث دہلوی دے والد گرامی، آپ فرماتے ہیں کہ میں نے فالج ہو گیا، اکھیاں بھی بند ہو گئیاں کہ جسم مفلوج ہو گیا، زبان بند ہو گئی۔ آپ فرماتے ہیں گھر والے تے مرید کٹھے ہو کے محلے والے رو رہے، رشتہ دار عزیز و اقربا رو رہے کہ ہن آخری ویلا نزا دا وقت آ گیا۔ آپ فرماتے ہیں میں اپنے دل چ نہ رو کے تے قصیدہ بردہ شریف پڑھن لگ پیا۔ وہ قصیدہ تے نعت جڑی حضرت امام بصیری نو جدو فالج ہویا سی تے آپ نے لکھی تے حضور خواب وچ آ کے نالے نعت سنی تے نالے جاندے جاندے شفا دے گئے تے نالے چادر دا تحفہ دے کے دی۔ آپ فرماتے ہیں میں بھی وہی نعت پڑھن لگ پیا، مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم هو الحبیب الذی ترجى شفاعته لکل حول من الاحوال مقتحم۔ آپ فرماتے ہیں میں نعت پڑھ رہا تھا، اچانک میرے تے بے ہوشی طاری ہو گئی، میں انج لگا جی میں آخری ویلا آ گیا تے موت دے فرشتے آ گئے۔ فرماتے ہیں میں بے ہوشی چی ویکھ رہا کہ آپ فرماتے ہیں خواب وچ ویکھیا کہ میرے پواندہ والو ایک بندہ توڑ دا لگا ہوئے، میں غور کیتا تے میرا شہر دا بہت بڑا ولی ہے۔ فرماتے نے قریب آ کے مینوں کہن لگے اج ادھر تیری چار پائی دیاں پوانداں نے نا ادھروں حضور آ رہے ہیں، اج ادھر تیری چار پائی دیاں پوانداں نے ادھروں حضور آ رہے ہیں۔ آپ فرماتے نے اچانک میری اکھ کھل گئی، آپ نے اکھیاں نال گھر والے نو اشارہ کیتا کہ میری چار پائی دا رخ بدل دیو۔ گھر والے چار پائی دا رخ بدلیا۔ فرماتے نے میرے تے پھر بے ہوشی تاری، اچانک میں خواب وچ کی ویکھنا قولیں دے والی صلی اللہ علیہ وسلم ادھروں یار جدھر میریاں پواندیاں سن، فرماتے ہیں کملی والی آ کے میرا سر گودی چ رکھ لیا، سرکار دی داڑھی میرے متھے نال لگ رہی، فرماتے ہیں گودی چ لٹا کے میرے آقا فرمان لگے مینوں نعت سنا۔ فرماتے ہیں نرد کی تھی کملی والے کہ میں سناواں، سونیا فالج ہو گیا، زبان بند ہو گئی، میرے آقا نے اپنا ید اللہ والا ہاتھ میرے جسم تے پھیریا، فرمایا پریشان نہ ہو، اجے مرن دا ویلا نہیں آیا، اجے زندگی بڑی لمبی ہے۔ فرمایا میں شفا ہی دین آیا۔ آپ فرماتے نے نبی کریم نے جسم دے ہاتھ پھیریا، میں نبی دی نعت نبی نو سنا رہا، فرماتے نے دل چ خیال آیا ہن کدھرے کملی والے ٹرنا جان، جے ہووے نہ تے گلاں لمبیاں کر لاں، تھوڑی دیر سونا بیٹھا رہے میں ویکھدا رہاں۔ رب دے تو ہن دل کرے سونے نو تھوڑی دیر ہور روک لواں۔ توجہ ہے جی؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اپنا خواب وچ نبی کریم دا ول ویکھ کے نا عرض کردے نے یا رسول اللہ تسی تے بڑے سونے ہو۔ نبی کریم فرمان لگے سونا کیوں نہ ہوواں، محبوب رب دا۔ تے بورے والا تے پڑھے لکھے نوجوانوں محبوب پتہ کینوں کہندے نے؟ انج میں اپنے بچپن تو جڑی محبوب دی تعریف پڑھی تے سنی سی او تے اے سی کہ محبوب اونوں کہندے نے جدا برا بھی چنگا ہی لگے۔ بھئی جدا برا بھی چنگا لگے اونوں محبوب کہیا جاندا ہے، مگر ہن میرا ذہن ہے کہ محبوب اونوں کہندے نے۔ سنو محبوب دی تعریف کی ہوندی، محبوب کینوں کہیا جاندا ہے؟ محبوب اونوں کہندے نے جدے ورگا پورے جگ وچ کوئی ہور نہ لگے، جدے ورگا کوئی ہور نہ لگے اونوں محبوب کہیا جاندا ہے۔ تے میرے آقا علیہ السلام فرمان لگے محبوب رب دا، میرے ورگا تے رب نو کوئی ہور نہیں لگتا۔ آپ اگوں پکار کے کہنے لگے یا رسول اللہ تسی بھی بڑے سونے ہو، تے میں تا کتاباں وچ پڑھیا حضرت یوسف بھی بڑے سونے سن۔ تے نبی کریم علیہ السلام نے فرمایا عبد الرحیم بیٹا حسن یوسف تا میرے حسن دی زکات ہے۔ تے زکات کتنی ہوندی ہے؟
ہاں کدے دتی ہوئے تے پتہ ہوئے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی حضور 100 چ کتنے روپے زکات ہوندی ہے تے آپ نے فرمایا شریعت دا مسئلہ دساں کہ عشق دا دساں وہ کہنے لگا حضور دوویں دس دیو تے آپ نے فرمایا شریعت یہ کہندی ہے کہ 100 چ 2.5 روپے تیرے تے عشق کہندا سارے ہی تیرے عشق تے صدیق اکبر وگو پھر تن دے کپڑے بھی اتار کے لے آوندا ہے تے کہندا سارے ہی تیرے نبی کریم علیہ السلام نے فرمایا حسن یوسف تا میرے حسن دی زکات ہے تے حضرت شاہ عبد الرحیم عرض کردے نے یا رسول اللہ یہ حسن یوسف تواڈے حسن دی زکات ہے تے میں تا کتاباں وچ پڑھیا کہ حضرت یوسف نو ویکھ کے لوگاں دے کلیجے پھٹ گئے لوگ مر گئے حضرت یوسف دا حسن ویکھ کے برداشت نہ ہویا مگر میں کتاباں چ کدی نہیں پڑھیا کہ تہانوں ویکھ کے مریا ہوے تے اے سید العرب والعجم تہانوں ویکھ کے کیوں نہیں کو مریا نبی کریم نے فرمایا عشق بڑے غیرت والا ہوندا ہے محبوب ہووے نا سونا تے دل کردا اینو میرے باج کوئی ویکھے نا تے حضور نے فرمایا رب نال ود کے غیرت والا ہے ہی کوئی نہیں اللہ نے میرے حسن تے 70,000 پردہ پا کے بھیجیا کیوں اللہ کہندا سی محبوب میرا ہوویں تے لوگ ویکھن دے کی لگدے نے میں کیوں اپنا محبوب لوگاں نو ویکھاواں حضرت عبد الرحیم عرض کردے نے کملی والا گل میری سمجھ چ نہیں آئی سونے اس نے یوسف کے دنیا مردی رہی ہے کملی والیاں تہاڈا حسن ویکھ کے کوئی مریا کیوں نہیں میرے آقا نے فرمایا سن میرے عبد الرحیم بیٹا فرمایا جنہ حسن یوسف ویکھیا ہے او تے مردے رہے نے پر جیڑا ایک باری محمد ویکھ لوے او تے مردا ہی نہیں قبر چ بھی جوندا ہی رہندا ہے سبحان اللہ تھکتے نہیں گئے ہاتھ کڑ کرو سارے جڑے جڑے تھک دیو ماشاءاللہ ہن بولو جا کے سبحان اللہ ہوا دے ذریعے اپنا پیغام مدینے پہنچاؤ تے اونچا بولو سبحان اللہ فرما جڑا محمد نو ویکھ لے او تے مردا ہی نہیں انہاں دیاں قبراں بھی جوندیاں میں تانوں شان اولیاء اج سنانی ہے اج تے میں بس آیت مبارکہ جڑی پڑھی او دا میں ترجمہ سنا رہا تانوں چنیوٹ شہر تے حضرت شاہ برہان الدین رحمت اللہ علیہ اللہ دے ولی دا مزار آپ دی سیرت دی کتب وچ میں پڑھے کہ آپ اپنی زندگی چ مریداں